دینا ای نہیں مینوں۔ تسیں مینوں لگدا ایتھے ای موڑ دینا مینوں۔ میں کمرہ ایکچولی لین واسطے آیا واں۔ کمرے دی مینوں ملے گا۔ دس سالیا۔ نہیں، دسو اگوں میں ریٹ روٹ کداں کروں تہاڈے نال وچ؟ میں کمرہ لینا۔ آپ کو کمرہ ملے گا۔ کمرہ اس طرح دا ہووے کہ مینوں مزہ آؤنا چاہیدا۔ میں اینا سفر صرف مزے کر کے کیتا وا تے اج مینوں لگدا مینوں مزہ آ جانا۔ بہت۔ میں کمرہ لواں۔ ایہنوں کمرہ نہیں دینا، کڈھ ایہنوں باہر۔ اوہ کیوں؟ یار، ایہو جیہے کسٹمر نوں کمرہ دے کے کی کرنا اے؟ اوہ کہندے مینوں مزہ آؤنا چاہیدا وا۔ اوہدے کول کچھ ہوئے گا تے مزہ آئے گا۔ میں ذرا نا ڈب کے مر جا، ڈب کے مر جا۔ او سالیا۔ ڈب کے نہیں مرن والی گل، میں ذرا ذہنی طور تے پریشان ہاں جی۔ اک واری میرا ذہن ایدھر نوں آ لین دیو، تہاڈا دل کرنا وی اتے جراب چڑھا دواں۔ لکھ لکھ۔ میں انج نہ بول۔ جناب، جناب۔ واپس، واپس چلا گیا۔ نہ، نہ، میں نہ جراب بھلا کیہڑی؟ اوہ بچیاں والی نہیں ہوندی ایڈی؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، سٹریچیبل ہوندی، کڈی وڈی ہو جاندی۔ نہیں، آپ کو ہم کمرہ دیں گے۔ کمرہ تسیں، ہاں جی، دیو مینوں۔ اور اوئے، کمرے چ کرنا کی اے توں؟ آہ، ہن میں دس میں کی کرنا ویرے؟ ہاں، مینوں مزہ آؤنا چاہیدا سالیا، مزہ کی، کیویں آؤگا مزہ؟ کمرے چ ایکچولی میں نا پچھے کمرہ وی لیا وا بھائی، اچھا۔ مینوں اوہدے چ مزہ نہیں آیا۔ اوہ یعنی کہ ہوٹل صحیح نہیں اے؟ نہیں، نہیں، بالکل نو پرابلم، نہیں صحیح۔ مینوں کمرہ ایداں دا ہووے کہ مینوں مزہ آؤنا چاہیدا بھائی۔ سر، ایتھے تہانوں مزہ آئے گا، کیونکہ ایہہ میٹرس بہت خوبصورت نیں، ڈبل بیڈ اے تے ڈبل میٹرس اتے سافٹ سپرنگ نیں، تسیں سووو گے، جتھے سووو گے مزہ آئے گا، سافٹ۔ سپرنگ، سپرنگ جیہڑے۔ نہیں۔ دیکھو جی، اوہ جیہڑا سپرنگاں والا گدا وا نا، ڈبل ہونا چاہیدا۔ اوہ کیوں؟ کیونکہ میں اک واری اوہنوں تانہہ نوں کراں، دو واری آپے ای آوے آ۔ توں بھائی ہے کون اوئے؟ سر، تہانوں مزہ آئے گا بالکل۔ سر، میں پتہ کی اے، صرف پیسے صرف مزے کر کے خرچ رہیا ہاں جناب۔ سر، وچ اے سی۔ مزہ ہونا چاہیدا۔ میں نا، میں بڑا پچھتا رہیا واں، مینوں نا پچھلے ہوٹل چ مزہ نہیں آیا۔ اج تہانوں مزہ آئے گا سر۔ ہاں جی، اج آؤنا چاہیدا مینوں۔ اے سی کنوینٹر آ، تسیں یقین منو اپنی مرضی دا۔ اوہ وی لگا رہوے، اوہ وی لگا رہوے، اے سی وی لگا رہوے، لیکن مزہ آوے مینوں، مزہ چاہیدا مینوں۔ مزہ آئے گا سر، گرم ٹھنڈا پانی اے، تسیں اپنی مرضی the temperature کر لو تے نہاؤ، انجوائے کرو سر، مزہ آئے۔ نہیں۔ مزہ، مزہ۔ میں سمجھ گیا سر، روم سپرے باہر دے ملکاں دے آ، یقین منو مزہ آئے گا۔ کلیاں۔ نہیں۔ بالکل، بالکل، پانی اینا ٹھنڈا وی ہو جاندا وا کہ تسیں انج کر کے نہاؤ گے ٹھنڈا پانی نال۔ او نہیں۔ مزہ۔ بالکل ٹھیک آ، سیٹ علیحدہ وا، کموڈ لگا، اوہدے اتے بہہ کے جو مرضی کریو، بھاویں اخبار پڑھیو سر، مزہ آئے گا تہانوں۔ پانی انج کر کے شاور ماریو، مزہ آ جائے گا سر۔ تہاڈے ہوٹل چ ہجے کنجر چلے نہیں؟ نہیں، نہیں جی، آئے ہن آ صافا لے کے۔ آ لے صافا ویرے اپنا۔ توں اپنا لے، میں اپنا لینا۔ بھا جان، پتہ کی اے، مینوں کمرہ اس طرح دا چاہیدا۔ سر، ٹھیک آ، کمرہ تہانوں دے دینے آں۔ رینٹ اوہدا زیادہ سر، 4000 روپیہ رینٹ اے۔ 4000 گھٹ وا۔ سر، 24 گھنٹے دا۔ 4000 گھٹ آ، وزن بہتا وا۔ 4000 وزن دے حساب نال نہیں بندا ویرے۔ سر، تسیں ریہڑا تے نہیں ایہہ تسیں تاں پتہ نہیں کیہڑا کم شروع کیتا، تہانوں تاں چاہیدا پیسے بہت زیادہ لینے، کیونکہ جداں تسیں مزیاں دے کنٹینر لوائے آ۔ سر، لیکن نا کمرے دا، صرف کمرے دا، کنٹینر نال دھیان نہ دیو، صرف کمرے دا 4000 روپیہ کرایہ اے سی والے دا 24 گھنٹے واسطے سر۔ 4000 روپیہ 24 گھنٹے دا؟ جی سر۔ تے 12 گھنٹے دے کنے پیسے بھا جی؟ 2000 روپیہ سر۔ 12 گھنٹیاں دا 2000 روپیہ؟ جی، جی۔ تے 6 گھنٹیاں دا؟ سر، 1000 روپے۔ 3 گھنٹیاں دا؟ 500 روپیہ سر۔ 1.5 گھنٹے دا؟ 250 روپیہ سر۔ ادھے گھنٹے دا؟ 90 روپے۔ 20 منٹاں دا؟ کنے؟ 20 منٹاں؟ 20 منٹاں دا۔ 30 روپے سر۔ آہ 30 روپے لو جناب۔ او ہیلو۔ اوہ کدھر؟ ایہہ 30 روپے پھڑو بھائی، میں آؤن جان کرنا۔ لکھ لکھ۔ ایہہ کیویں دا کسٹمر سی؟ جیہڑا اگے 10,000 دے گیا، اوہ کیہڑا چلنا وا؟ اوہ ویسے آپس دی گل اے، ایہہ تے اصلی نیں۔ ویسے ہے تے اصلی آ۔ چلو کوئی نہیں۔ ایہہ تے نقلی تاں ہی ہوئے نیں۔ نہیں، نقلی نہیں ہیگے، ہے تے 1000 والے۔ چلو بندے نوں دل نوں تسلی تے ہوندی آ۔ ایہہ سارے نقلی۔ ہن کی گل آ؟ گرم پانی نہیں آ رہیا۔ ہاں؟ کوئی کمرے دا بالکل مزہ نہیں آ رہیا، اس طرح تاں نہیں ہویا۔ اسیں انویسٹمنٹ کیتی اے۔ کنے چ؟ اسیں پیسے خرچے نیں۔ 30 روپے۔ سانوں چیزاں دیو جیہڑیاں جیہڑیاں کہیا وا، سانوں ملنا چاہیدا وا مزہ۔ ٹھنڈا گرم پانی کرو، چلو گرم پانی۔ توں 30 روپے دتے آ، تینوں ٹھنڈ لگدی آ نا؟ ہاں۔ توں ہتھاں نال پھوک، انج کر۔ 30 روپے، جنی دیر اسیں ہیگے نا، سانوں ساریاں چیزاں چاہیدیاں۔ ایہہ کی بدتمیزی اے؟ تیرے سامنے ہو رہی آ۔ لو جی بی بی جی، گرم پانی کر رہے آں 30 روپیاں چ۔ 30 دی کر رہے آں۔ کی تسیں اپنے ہوٹل دا معیار کرتا او؟ بس یار۔ اوہنے پیسے گھٹائے نیں۔ واہ جی واہ۔ او چڑھن تے دے 2 گھنٹے واسطے، 20 بندیاں دا انج لنگھ جا۔ مینوں مزہ بالکل نہیں آ رہیا۔ کی اے؟ کی آ ہن؟ پانی زیادہ گرم کر کے آیا وا۔ نارمل کر کے آ۔ ایہہ کیہڑا راڈ آ جیہڑا ایہنے 1 سیکنڈ چ پانی گرم نہیں کردا؟ لو جی بی بی جی۔ ہاں۔ نارمل کر آیا۔ نارمل کر آیا۔ چنگا تسیں منیجر صاحب ایتھے۔ ادھر پانی آ میرا خیال۔ نہیں، پانی آ ایتھے جانور۔ لو جی، ہن اس طرح میں ہاں جی، ایک سو ہاں جی۔ ہاں، کی اے؟ ہاں جی، چلو اچھا منیجر۔ ادھر آ ابو۔ کیا حال ہے؟ ایہہ تسیں بھیجی آ؟ پلیز، آپ کو پیسے ملیں گے، آپ پیچھے ہٹ جاؤ۔ کتنی کیوٹ ہیں آپ۔ Oh, thank you. کتنی پیاری آپ۔ Thank you. اچھا، آپس کی بات ہے۔ ہاں۔ ایک پپی ہو جائے۔ ہاں۔ اوئے، گیلے۔ ہاں، مزہ آئے گا، پیسے دوں گا آپ کو۔ کیا بدتمیزی ہے۔ چلے گا، چلے گا۔ پہلے تو میرا اک پپی ہوئی اے، اک پپی ہوئی اے۔ صوبیہ پپی منگ رہیا اے۔ حالانکہ ایہدے اپنے بل۔ ہاں جی، ہاں جی، کرو گل۔ کتنے سویٹ ہو۔ پتا چل گیا میرا۔ اور پھٹے منہ سالیا، کن دا پردہ پاڑتا، رہ وی ایہی گیا سی۔ ذلیل انسان نہ ہووے۔ ہور سب ٹھیک ٹھاک؟ اچھا بھئی، تہانوں ہوٹل چاہیدا؟ ہاں جی جناب، آؤ۔ ہوٹل چ کمرہ چاہیدا؟ آئے میڈم کی طرح آیا۔ آپ کو کمرہ ملے گا۔ ہاں۔ بہت VIP کمرہ ملے گا۔ ایہنوں کاہدے لئی دینا وا ایہنے؟ کاکا، آ 5 مجھے امیر پارٹی لگ رہی ہے۔ سر، پتا کی، کسے کمرے دا وی فلش نہیں پھسیا، نہیں تے تہانوں دے دینا سی۔ فلش نہیں پھسیا، سالے اوہنے بڑا چنگا منہ نہ کڈنی۔ آ 5 منٹ لائٹاں بند۔ بالکل مزہ نہیں آ رہیا مینوں۔ تینوں ایہہ دس سالیا، پانی کداں دا چاہیدا؟ مینوں کوسا کوسا چاہیدا۔ کوسا کوسا چاہیدا سالا۔ ایہدی بھین دا کوسا چاہیدا۔ ہاں۔ ادھر، ادھر کمرہ۔ حالانکہ سالیا، کوسے ورگا تیرا منہ۔ توں کون دیوا؟ آیا کدھر اے، دسو تسیں؟ اچھا، میری بات سنیں۔ جی، ہاں جی۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ جی؟ سنگل ہیں یا ڈبل ہیں؟ بھائی، 1 منٹ، ذرا لیڈی سے بات کر لیں۔ تسیں اردو نہ بولو، تہاڈی پنجابی چ بھین نکلی آ۔ بات ایسے ہے۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ ایہہ تے مننا لگدا، تیرے کن دی میل کھانا چاہندا ای۔ تیرے وچ رہ گیا۔ تو تیرے نکل گیا۔ ہاں۔ اچھا، لوکاں چ بابے آؤندے، چ ہرے کتے آؤندے۔ توں وی کرن ڈیا، توں وی کرن ڈیا۔ ہاں۔ میرا ای منڈا لگا۔ تیرا منڈا ہو ای نہیں سکدا۔ کیوں؟ اوہدے تے بولوں صحیح اے، تیری تے بھین نکلی اے۔ اچھا، بھین نکلی اے۔ توں نہیں کرن ڈیا۔ نرم شے نوں سیک لگا۔ ہاں۔ تے کافی لگا۔ بات ایسے ہے محترمہ۔ ہاں۔ کنجری دے بچے۔ بجھ لیا، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا۔ آئے کدھر ہو؟ آیا جی میں کمرہ لین۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ آپ کو کیسا چاہیے؟ آپ کو ڈبل دوں گا، ڈبل، ڈبل۔ اوکے۔ ایہنے ڈبل دی جگہ ٹرپل دے دینی۔ ایہہ پہلوں آپ اچھا، میری بات سنو، اسے آپ لوگ خود ہی ڈیل کرو۔ Okay, okay. ارے یار، میں اندر آپ کو ڈیل۔ تمہیں ڈیل نہیں۔ وہ یہ آخری ہے، آخری بس۔ ویسے نا ایداں کسے نوں چھڈ کے نہیں جائیدا سالیے۔ کہندا وی آخری ہے۔ جے اوہدا منہ خراب آ تاں تیرا وی خراب آ۔ اتلا نہیں، ادھر جاؤ۔ اوہ کڈا اوہدے بھرا نوں پتا یار۔ جی، آپ ریسپشن آؤ جی، اگے آؤ بھائی جان، ایتھے آ جاؤ، مارکیٹ چ۔ ادھر ہی آؤ نا، جو بنیا۔ Hello, hello. ایہہ کدھر آ، دسو تسیں۔ بھائی، کمرہ چاہیدا وا۔ اوہدے وچ چاہیدا کی اے تہانوں؟ کمرے دے وچ تولیہ، ٹشو، عورت۔ اچھا۔ اور اوہ یار، اوہ جیہڑا شکور آ، اوہ کتھے آ؟ اوہ جیہڑا دلہ وا؟ اوہ آہو شورا۔ شورا۔ پوما، پوما شورا۔ اچھا۔ آہو۔ پوما گریوی والا۔ کیہڑا؟ کڑی دے نال خسرا فری۔ جناب، اوہ کسٹمر بڑا چودھری قسم دا وا۔ اوہ اک منٹ، اک منٹ، فون آ گیا۔ ٹشو تولیہ وی چاہیدا، نال کڑی وی منگدا وا۔ اچھا، اک منٹ، فون کر۔ سن لو، سن لو۔ ہاں جی، ہاں جی شیخ صاحب، کی گل، بچی کہنا نہیں مندی؟ آ کراؤ ذرا گل بچی نال۔ کی گل اے شیخ صاحب نال، کہنا نہیں مندی؟ کی؟ او توں سنگ پڑوانا اے؟ لکھ لعنت۔ کچھ نہیں ہوندا، چلن دے۔ ماں دیا بچیا۔ اچھا، 2000 ودھ دیندا اے؟ چل ٹھیک آ، آن کے برش کر لئیں۔ کتیا۔ ہاں، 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 چودھری صاحب، بچیاں۔ عورت چنگی اے۔ میں کہندا ایداں دیاں بچیاں۔ ہاں۔ تسیں ویسے اپنیاں بھل ای جاؤ گے۔ ساڈیاں تے ہے ای بریاں، توں چنگی بلا۔ لو جی، بچی آ رہی۔ کیہدے تھلے؟ سر، ایتھے آ رہی۔ اچھا، ایتھے آ رہی۔ ہاں جی۔ اورے آ ادرک۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تینوں کیہنے کہیا بئی ایس ہوٹل چ بچیاں لے کے آؤنے؟ توں ریڈ پاؤن آیا ایتھے؟ ہیں؟ آ چاچا جی نے کہیا۔ ایہدا ویاہ ہویا، ایہہ پہلی اسلام